سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نبی علیہ السلام نے فرمایا عبداللہ بن عمر جی محبوب جی ایک دروازہ عورتاں لی خاص اتھو عورتاں گزرن ٹھیک ہے یا رسول اللہ صحابہ کرام نے گل سن لی ایک دن دوپہر دا وقت سینا عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اسی دروازے دے کول ساتھیاں دے نال آ رہے ہیں اچانک جوں داخل ہون لگے تے خیال آیا وہ حدیث تھا تے رک گئے تے فرما آؤ پچھا پلٹیے دوجے دروازے جو گزرانگے ساتھی کہنے لگے کی وجہ ہے فرمایا نبی علیہ السلام نے فرمایا عورتانی دروازہ خاص فرمایا عبداللہ بن عمر وہ تو نماز دے وقت جدوں عورتاں آندی ہیں ادوں حکم ہوئے گا نا ہوں تے عورتاں دے آن دا ٹائم ہی کوئی نہیں تے دروازہ خالی پہ ہے تے کھلا پہ ہے تے تو گزرنے کی آ رہا جی فرمایا میں اس دروازے چو کدے بھی نہیں گزرنا کیونکہ نبی علیہ السلام فرما گئے دروازہ میں انہا کرنل سنے دروازہ کنا لئیے عورتاں نہیں خاص